داتا صاحب دی زیارت واسطے دربار تے جامن والی ماں بیٹی گٹر وچ رڑ جاندیاں نے علاقے دا سچو دس رہے ہو گئے میری ماں وچ غیرت ہوندی تے میں انج نہ کہندا او جدوں بچے گٹراں وچ ڈگ کے مر جاویں پھر تو گڈیاں گو نچے محسوس نہ فرما پھر میں بغیرت ہی آکھاں گا چودھری صاحب ملک صاحب خان صاحب جدوں دھیاں گٹراں وچ رڑ جان ہو کتھے دے لوگ اسی کیویں انسان ہاں الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بلند و بالا اشرف و اعلیٰ دربار در بار وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم کی حضور دعائے اج دی بابرکت اور با مقصد عالی وقار بزم قبول و منظور فرمائے رب ذوالجلال اس بابرکت اجتماع اسلام نو غلبہ مسلمانوں نو عزت و وقار اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے خالق لم یزل اس بزم دے تصدق نال دنیا بھر دے مظلوم مسلمانوں نو عزت و سربلندی بالخصوص فلسطین سوڈان کشمیر سمیت دنیا بھر دے ہر مسلمان نو عزت و کامرانی فتح و نصرت نصیب فرمائے دنیا بھر دے وہ حکمران جو بزدلی بے غیرتی اور بے حسی دی علامت بن کے عالم کفر اگے لیٹ گئے مسلم امہ دے خون دے انہاں صداگر نو اللہ کریم انہاں دی حرام خور ذریت سمیت نشان عبرت بنائے رب ذوالجلال بیماران و شفا مرحومین مسلمانہ دے درجات بلندی جو بہنہ بیٹیاں والدین دے گھراں وچ نے اللہ انہوں نے اعلیٰ رشتے رخصتی دے اسباب نصیب فرمائے جو اپنے گھراں والیاں نے اللہ انہوں دیا جھولیاں نو شیخین کریمین دا صدقہ حسنین کریمین دا صدقہ نرینہ صالح اولاد نال خوشیاں والی حلال رزق والی اپنے اوچ حسین زندگی نصیب فرمائے صدر مجلس میر محفل جان محفل پیکر خلوص و محبت جگر گوشہ محسن اہل سنت زینت بزم صوفیاء و عرفاء و صلحاء و علماء
حضرت صاحبزادہ الحاج الحافظ علامہ پیر محمد حسن صاحب دامت برکاتہ العالیہ زیب و زینت آستانہ عالیہ حضرت پیر بارو علیہ الرحمہ دیگر علماء اور مہمانان ذی وقار جتنے احباب دور قریب تو آئے اللہ تو آنے سب دے گھران دی بچیاں دی رزق دی عزت دی آبرو دی خیر فرمائے عزیزم محمد ظفر عزیزم محمد ناصر دل برادران رب ذوالجلال انہوں صحت عطا فرمائے خوشیاں عطا فرمائے انہاں دے بزرگاں دا سایہ تعدیر دراز فرمائے اور ہمیشہ دشمنان دے ہر وار اور شریران دے شرطوں رب ذوالجلال اس گھر نو برادری نو اہل علاقہ نو ہر مسلمان نو محفوظ فرمائے اللہ نے انسان دی تخلیق اندر ایدے وجود جڑے کمالات رکھے نے او انگنت نے دو کمال ایسے نے جڑے بڑے ہی نمایاں منفرد نے ایک ہے نفرت ایک ہے محبت انسان انہاں دوواں کماں وچ جدو اگے بڑھ دے تے پھر او کدے جانور تو بدتر ہوندہ ہے اور کدے او فرشتے او دی گرد رہنو تک دے دے یعنی انسان اگر محبت تے نفرت دا دائرہ اس نو اگر او بہتر ہینڈل کرنا چاہے تو او دے واسطے پھر انفرادیت یہ ہے کہ انسانہ وچ اللہ نے جو کمال مسلمان مومن نو عطا فرمائے نے یہ پھر انفرادیت ہے یعنی باقی چیزاں بھی ساریاں وجود اچھنے لیکن مومن انسان تو ہر بندہ ظاہر ہے ایمان والا افضل اشرف اور عزت والا ہے او دی وجہ کہ انہیں دعا کمانو اللہ دے حکم دے تابع کر دینا ہے یعنی کافر دی نفرت ہو رہے او دی محبت دا دائرہ کار ہو رہے مومن کیونکہ آقدے انہوں جڑا غیر مشروط اپنے آقا دی غلامی دا پٹا گلچ پاوے تے پھر او اس حسین یقینی علم الہی وحی الہی دی صورت جو پیغمبر نے رب دی بارگاہ دی خیرات لوگاں تک منتقل فرمائیے او دے تابع کر دے یعنی وہ نفرت بھی کرے تے او دا بھی دائرہ او محبت بھی کرے تے او دا بھی دائرہ لیکن ظاہر مومن افضل ہے ہر حوالے نال افضل ہے مال دی وجہ نال نہیں مومن آلائے دولت دی وجہ نال نہیں مومن آلائے حکومت دی وجہ نال نہیں مومن آلائے اس کنیکشن دی وجہ نال جیڑا ایمان والا ہے تے ایمان والے کنیکشن دا او دا دائرہ کاری ہے کہ مومن پھر اپنی خواہشات دے تابع نہیں ہوندہ اپنے طبیعت تے مزاج کے مطابق نہیں ہوندہ بلکہ مزاج طبیعت سوچ فکر او اس نصاب دے دائرے گزار دے جڑے نصاب دا او حصہ بن چکے ہیں یعنی کتاب الہی شریعت دین متین دا او حسین پاکیزہ نصاب گویا پھر او دے تابع ہے اس لئے پھر او دی محبت دا معیار کی ہوندہ ہے الحب للہ او جس نال بھی پیار کردہ ہے اللہ دی وجہ نال تھوڑا جو ہور ہولی بولو مومن دا معیار او دی کوالٹی یہ ہے کہ او پیار کردہ ہے اللہ دی وجہ الحب للہ کہ میرے اس کم تے اللہ راضی میں پیار کرنا ہے اللہ راضی میں بھوکے نو کھانا کھمانا ہے اللہ راضی میں پیاسے نو پانی پلانا ہے اللہ راضی میں یتیم دا غریب دا سہارا بننا ہے اس کم تے ہولی ہولی بولو
اللہ راضی، میں مسافر نو راہ دسنا ہے اللہ راضی، میں پڑوسی دی ماں بیٹی بہن نو اپنی بہن بیٹی ماں بنا کے او دی عزت دی حفاظت کرنی ہے اللہ راضی، میں غریب دی دھی مزدور دی دھی او دے پیو تے باپ تے جو بوجھ بن چکی ہے گھٹیا رسمہ رواجاں دی وجہ نال، میں اس غریب دی دھی دی رخصتی واسطے او دا سپورٹ کرنی ہے، او دے ماں پیو نو سپورٹ کرنی ہے، کیوں اللہ راضی، میں دودھ وچ پانی نہیں ملانا، میں خالص کم کرنا ہے، کیوں اللہ راضی، میں ہر چنگا کم کرنا ہے، جھوٹ نہیں بولنا، غلط نہیں بولنا، میں جھوٹی گواہی نہیں دینی اللہ راضی، گویا جب اللہ نو راضی بندہ کرے یہی ایمان ہے، یعنی وہ دی محبت دا دائرہ اللہ ہے، اس واسطے کیونکہ تسا لوگ جڑا صوفیاء نال عرفاء نال پیار کردے ہو کس وجہ نال کہ سانو انہاں بزرگاں نے بنگلے نہیں دیتے، سانو انہاں بزرگاں نے محلات نہیں دیتے، سانو انہاں بزرگاں نے خالص مصطفیٰ دا دین دیتا ہے، تھوڑا جو ہور ہولی بولو، پھر اسی انہاں کول بیٹھیے تے سانو اے سود دی لعنت، شراب دی لعنت، زنا دی لعنت، گھٹ تولن دی لعنت، رشتے توڑن دی لعنت، تکبر دی لعنت، انہاں رضائل کولو سانو دور کر دین، انہوں آندے نے جیڑا انہاں کماں تو دور کرے انہوں آندے نے پیر طریقت راہبر شریعت، تھوڑا جو ہور ہولی بولو، جیدے کولو بین نال سبزی دے ریٹ دا پتہ لگے، مارکیٹ دا پتہ لگے، بلیتی دیسی کتے دا پتہ لگے، جرمنی کتے دا پتہ لگے، چنگی بدوق دا پتہ لگے، چنگی گڈی دا پتہ لگے، محسوس نہ فرمانا، او نہ پیر طریقت ہے نہ راہبر شریعت ہے، البتہ ڈیلر اچھا ہے، یہ ہن تانوں پتہ بے تساں ڈیلراں نو پیر بنے دے ہو یا درویشاں نو پیر بنے دے ہو، توجہ ہے نا، جس بندے کو پتہ چلے فلانا پارٹی انجے فلانا جناب حکمران انجے او دے کول نہیں، جیدے کولے پتہ لگے پتر قبر دا خیال کر، بچے ماں نو دکھ نہ دے بھی، پیارے بہن دا حق نہ ماری، بچے پڑوسی دی دھی بہن تے گندی نظر نہ رکھی، انہوں آندے رہبر شریعت، انہوں آندے رہبر شریعت، رہبر میرے کول بھی آئے دربار تے بھی آئے لنگر حصہ بھی پایا ہی، لیکن اے دسا ماں نو تے ناراض نہیں کردا، سموٹ کے ماں دیاں جتیاں سیدھیاں کریا کر، ابے دے جوڑے سیدھے کیتے کر، کم تے سکول کالج جان لگے اماں دے پیر چم کے جایا کر، ابے دے ہاتھ چم کے جایا کر، واپسی آ کے اماں بابے دے پیر دبا کے انہاں نو ہسا کے انہاں نو کھلا کے انہاں نو پیار کر کے انہاں دی خواہش دی مطابق انہاں نو چیز دے کے خوش کر کے سویا کر، انج سونا ہے او جڑا انج آکھے انہوں اسی آنے رہبر شریعت، تھوڑا جو ہو رہا نہیں بولو کیا نیا جڑا دربار دے اتے کتے کھڑاوے، رچ لڑاوے، رنڈیاں نچاوے، خسرے نچاوے تے بے پردہ عورتاں نو مخلوط اجتماع کر کے ڈھول تے تاپ جناب اجتماع کرے، نہ ساڑھے نزدیک رہبر شریعت نہ پیر طریقت، ساڑھے نزدیک پیر طریقت ہوئے جیدے بزرگاں دی قبر تے جائیے تے کسے پسو بخاری شریف پڑھائی جا رہی ہوئے، کتے مسلم شریف پڑھائی جا رہی ہوئے، کتے جلالین ہوئے، کتے جناب والا بیضاوی ہوئے، اور پھر سب تو بڑی بات ہوئے کہ کتے رب دا قرآن ہوئے، کتے محمد دا فرمان ہوئے، انہوں آنے رہبر شریعت تے اٹھے اس جگہ انہوں آنے آستانہ عالیہ، بالکل بے شک توجہ ہے نا، اس واسطے ہر اس آستانے انہوں سلام ہے جتھے انج دا کلام ہے، تو ہر اس بزرگ دا احترام ہے اور ہر اس بزرگ انہوں الحمدللہ عزت آبرون آل سلام ہے، تو عرضے کر رہے ہیں الحب للہ، دوسرا اصول کی ہے والبغض للہ، او نفرت بھی کرے کہ او دا معیار ہوئے کہ اللہ رسول اللہ رسول نہیں کہ جڑا اللہ نال پیار کرے او دے نال پیار کرو، صوفی نال پیار کرو، ہر ایک نال تے جڑا شریعت دا باغی کوئی احترام نہیں، دین دا باغی کوئی احترام نہیں، حضور دی عظمت دا باغی کوئی احترام نہیں،
قادیانیت دا چوکیدار کوئی احترام نہیں، سود تے کاروبار کوئی احترام نہیں، رشوت لین والا کوئی احترام نہیں، رشوت خور افسر دا پیو کوئی احترام نہیں، راشی افسر دے گھر نال کوئی کھانی پینی کوئی تعلق نہیں۔ کیوں؟ انہوں پتہ ہوئے کہ سادہ تعلق ہر اس فرد نال اچھا عزت والا ہوئے گا جیدہ دائرہ کار ساڑی سوچ فکر دے مطابق ہے کہ وہ کسے نو نقصان نہیں پہنچا رہا، لیکن چودھری نو نقصان کچھ بندے آندے نے مولویو تھوڑا جہا سال ہو اسانے تیرے پیو نو نہ مننے تو سلام نہیں لیندا، تیری بہن نو دا عزت دے وے سلام نہیں لیندا، تیری ماں دا احترام نہ کرے سلام نہیں لیندا، تے سانو ایڈا تے کملا نہ سمجھنا، اسانے جیڑا رب رسول دا حیا نہیں کردا سانو وڈ دے ٹک دے اور ٹوٹے کر دے، ساڈے کول اس کمینے دا احترام نہیں، کیونکہ ساڑی طبیعت چاپلوسی ہے ہی نہیں، سانو تے وڈیاں دسیا ایو ہے، محبت بھی اللہ لئی اور نفرت بھی، ہولی ہولی بولو، اللہ لئی الحب للہ والبغض للہ، تو ایک ہے معیار ظاہر گئے، محبت پھر جدو ہون دیئے اے دے دائرے مختلف نے، اے محبت جے لوگاں نال کریے تے پھر او دے وچ کوئی نہ کوئی مطلب ہوتا ہے، یعنی کسے نال بھی محبت کریے کوئی نہ کوئی مطلب ہے، لیکن یہ محبت ہوئے اللہ رسول نال تے پھر دنیا بھی کامیاب ہے تے عقبہ بھی کامیاب ہے۔ مومن دا معیار ہی ہے جو دی محبت دا رخ اللہ نال اللہ دے رسول نال ہوندا ہے۔ اللہ نے انسان دی فطرت وچ رشتے رکھ دتے انہاں دی محبت، پھر ماں دی محبت، پھر باپ دی محبت، باپ نال اونج دی محبت ہوندی ہے تے اے بھی حیا ہوندا ہے کہ میرا پیو میرے واسطے کماندا ہے، ماں نال اونج دی محبت ہوندی ہے تے اے بھی حیا ہوندا ہے کہ میری ماں میری خوراک میری طاقت دا ذریعہ تے میری تربیت دا باعث بندی ہے۔ بہنہ نال اونج بھی پیار ہوندا ہے تے پھر فطری طور دے رب نے بھی رکھیا کہ بہنہ ویر دا خیال کر دیا نے، بھراواں نال اونج بھی پیار ہوندا ہے تے بھرا چھاں بن دے نے، رشتہ داراں نال اونج بھی پیار ہوندا ہے تے رشتہ دار اوکھے سوکھے ویلے کھڑے ہوندے نے، اے ساریاں گلاں نے، لیکن اے دائرے پھر قرآن دا ضرور پیار کرو کیونکہ اسلام ہی رشتہ دستا ہے، اسلام ہی آندا ہے جنت ماں دے قدمہ چے جے، پیو دی زیارت حج عمرے دا ثواب جے، بہناں دی تربیت تے دھیاں دی تربیت جنت جے، بھرا دے حق دیون دے وچ تے اونوں فیسیلیٹیٹ کرن وچ جنت جے، پڑوسی رشتہ داراں دے حقوق دا خیال کرن وچ جنت جے، یہ ساری چیزاں اسلام دستا ہے، لیکن پھر اسلام آندا ہے کہ تساں کیونکہ ایک ایسی ذات نال جڑے ہو، غور کرو کہ اے ساریاں محبتاں تے سنگتاں تے رشتے کدی وجہ تو ملے نے، پھر اے لمیٹڈ محبتاں نے، ایک محبت ان لمیٹڈ ہے، او کی دیئے او اللہ فرماندا ہے میری ہے تے میرے محبوب دی، تھوڑا جو ہور ہوئی بولو، میری تے میرے محبوب دی، یہ دا مطلب ہے اے محبت ان لمیٹڈ ہے، تولی دی جائے گی۔ پھر محبت دا ایک ضابطہ تے اصول بھی ہے کہ جدو بندہ محبت کردہ ہے کسے نال تے دانشور آندے نے محبت دی پہلی گل ہے کہ او جدو بھی کسے نال کرو او دے وچوں خامی نہیں لبدی، جے خامی ہووے بھی تو انہوں نظر نہیں آندی۔ اے دانشورہ نے خیرات لئیے پاک نبی دے فرمان تو آپ نے ارشاد فرمایا حبک الشیء یعمی و یسم، محبت انہ کر دیں دیئے تبارہ کر دیں دیئے، یعنی اپنے جدے نال پیار کردہ ہے او دے وچوں نہ او دا گلہ سندا ہے نہ او دے وچوں کوئی خامی او دو نظر آندی ہے۔ پھر دوسری بات ہے کہ او دا ذکر بہو کردہ ہے، اس سے لئی تواڈے ساڈے بڑے آنے آستانیاں تے محافل اندر اجتماع اندر کلہ اندر شادی اندر ہر ایک جگہ تے یہ کہ اللہ رسول نال پیار کرو، جیڑا مولوی اپنی محبت دا درس دے وے، جیڑا پیر اپنی محبت دا درس دے وے او دے نال تعلق نہ رکھ، جیڑے آستانے دے اتے
پیر تے جیڑی خانقاہ وچ محقق تے استاد تے مدرس تے شیخ رب رسول دی محبت دا درس دے وے اس آستانے نو اس تحقیق اس دانشکدہ نو سلام یہ اصول ہے لمیٹڈ ہے ماں پیو نال محبت بھی کرنی ہے دائرے قرآن نے رج دیتے نے اصول رج اصول دیتے نے لیکن فرمایا جدو بات نبی دیا وے پھر انلیمیٹڈ کیوں کہ سارے پیکج کہہ دیتے ہیں پاک نبی تھوڑا جو ہو رہا یہ سارے پیکج کی دی وجہ تو لبے نا تے او کیوں جیا مسلمان ہے جڑا اس محبوب دی جلوہ گری تے آمن تے پچھدا پھرے بتیاں جائز ہیں کہ نہ جائز ہیں کناٹا جائز کہ نہ جائز تمبو جائز کہ نہ جائز جلوس جائز کہ نہ جائز اے چونا لانا جائز کہ نہ جائز اے چراغا کرنا جائز کہ نہ جائز حضور دی آمد تے او پچھدا اوے جنہوں ماں پیو نے کنیکشن دی اہمیت نہیں دسی جنہوں پتہ ہے او دی ماں دی پتر ملاد نہ چھوڑی کیونکہ بچہ میرے قدمہ تلے رب نے تیری جنت رکھی ہے تے سانو اے مصطفیٰ دے صدقے خیرات لبی ہے پھر پیو آندہ ہے مصطفیٰ دی عظمت دا ذکر دا تمام کرو پیو دی زیارت نو حج و عمرہ مصطفیٰ نے آکے بنا لے بہن آندی ہیں بزرگ آندے ہیں رشتے آندے ہیں کیونکہ ساری خیرات اللہ نے مصطفیٰ دے صدقے دیتی ہے ایک ہی سانو بڑے آندہ سیا ایک ہی اصول ہے قرآن نے اعلان فرمایا قل ان کان وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين سانو قرآن دائے اصول یاد اے ضابطے وڈیاں نے تھنو دسے نے شیخ نے قربت اندر پیر نے صحبت اندر استاذ نے تربیت اندر ماں پیو نے گھٹی اندر اس بات تو سانو جناب والا احساس دلا کے باور کرایا ہر رشتہ سچائے اودی سچائی حسن نبی دے صدقے لبے آئے رشتیاں دی چارمنگ نبی نے دیتے رشتیاں دی خیرات نبی دے صدقے لبی ہے ماما منڈیاں وچ وکھدیاں وی لوگاں ویکھیاں دھیاں سنیاں دا سینہ چیر کے آسمان دیاں نظراں نے دفن ہوندیاں وی ویکھیاں بھیڑا ذلیل و رسوا پریشان و مضطرب وی ویکھیاں لیکن جدو تیرے میرے نبی دی صورت اندر رب نے اپنی نعمتاں نو پوجے کمال تے پہنچا کے انہاں ساریاں نعمتاں دا مجموعہ بڑھا کے اللہ نے مصطفیٰ دے صدقے وڈیاں نے پھر پیغمبر دی جلوہ گری تے قرآن نے اعلان فرمایا ہے لقد من وعلى المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللہ فرمائے
فرماندا ہے اساں احسان کیتا عزت والا رسول دے کے گھلیا عظمتاں والا پیغمبر تواڈے ول گھلیا شاناں والا نبی جلیل القدر پیغمبر اے نبیاں تے رسولاں دی جناب والا امامت دا تاج پا کے جلوہ گر ہویا ہن تہذیب دے قدماں چوں پھٹے گی علم دے قدماں دی خیرات ہوے گی رشتیاں دا تقدس دے قدماں دی خیرات دی صورت وچ لبے گا اس واسطے ہن تیرے میرے لیے ضروری ہے قرآن دے اس جملے تے آخری کلمے تے غور فرما لو من قبل لفی ضلال مبین اس تو پہلے کھلی گمراہی سو ایدا مطلب پہلے بہنا پریشان دیا زمین دے سینے چ دفن کیتیاں جا رہی سن رشتے پریشان و مسترب سن کعبے دا ننگا طواف لوگ کر رہے سن رشتیاں نال دشمنیاں چل رہی سن نکی نکی گل تے قتل و ہزار گرم سی لوگ ایک دوجے تو بگانا سن ہر بندہ ابن الوقت ہو چکے سی لیکن پیغمبر جلوہ گر ہوئے اللہ نے احسان فرمایا آپ پھر اپنے تصور تو اپنے مزاج تو اپنے پریکٹیکل تو دسیے ماں دی عزت کر کے دس تینوں پیغمبر دی خیرات لبی ہے اماں دے پیر چم کے ثابت کر تینوں پاک پیغمبر دی خیرات لبی ہے ابے دی زیارت حج و عمرہ دی صورت کر کے پاک اپنے باپ دی اکھ پان دی بجائے نظرہ جھکا کے بول تک پیغمبر دی خیرات دا احساس ہوئے پڑوسی دی تھی بہن دی عزت دی حفاظت کر انہوں پتہ لگے اے پاک پیغمبر دی خیرات لئی پھر گئے دودھ پانی نہ پا اشیاء وچ ملاوٹ نہ کر کرسی تے بیٹھ کے رشوت نہ لے اے اپنے منصب سے عہدے دا ناجائز فائدہ اٹھا کے غریباں لوگاں نو تنگ نہ کر لوگاں نال پیار کر تاکہ دنیا نو پتہ لگے سانو پاک پیغمبر دی جلوہ گری دی خیرات ہے پھر فرقہ تیرا تینو مبارک جے تیری تنظیم تینو مبارک تیری جماعت تینو مبارک تیرا قبیلہ تینو مبارک پھر میں کی آکھاں گا میرے دور دے بچے وڈے چھوٹے ادنا آلہ بھائیاں یاراں بیلیاں دوستاں وچ بیٹھ کے انج دے اے تمام کر کے اے جناب شیخی بھی نہیں مار دے بڑائی بھی نہیں کر دے اے لوگاں نو نخرہ بھی نہیں وکھاں دے لوگاں نو جناب والا اے اپنی دولت دے دھن نال متاثر بھی نہیں کر دے اے سب کچھ کر کے پیغام ہی دے دینے کون ہے وہ کہ جس کا مقدر مصطفیٰ نے سنوارا نہیں ہے کون ہے وہ کہ جس کا مقدر مصطفیٰ نے سنوارا نہیں ہے جدو صبح صبح اٹھ کے ماں دیا جتیاں سیدھیاں کرے گا ابے دے جوڑے جوڑے گا جدو نور پیر دے ویلے دودھ پانی نہیں پائے گا جدو اپنی یونیفارم وردی اپنے عہدے منصب وچ غریب دی مدد کرے گا جدو پڑوسی دی دھی بہن دا محافظ بنے گا جدو حرام نو ختم کر کے حلال دا اہتمام کرے گا پھر ہر فرد آکھے گا کون ہے وہ کہ جس کا مقدر مصطفیٰ نے سنوارا نہیں ہے جس محمد کے ہرگز کسی کا تو جگہ میں گزارا نہیں ہے جس محمد کے ہرگز کسی کا اطیع اللہ والرسول لعلکم ترحمون جز محمد کے ہرگز کسی کا تو جگہ میں گزارا نہیں ولو انہم
إنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحیما. جز محمد کے ہرگز کسی کا دو جگہوں میں گزارا نہیں ہے. آواز میں تجھ کو بتاؤں کیوں بے نکتہ ہے نام محمد و نام پر بوجھ نکتے کا آئے. حق کو یہ بھی گوارا نہیں ہے نام پر بوجھ نکتے کا آئے. نام پر بوجھ نکتے کا آئے. آدم صفیح اللہ انہوں بھی بے شمار سلام. ابراہیم خلیل اللہ اتھے بھی بے شمار سلام. نجیب اللہ اتھے بھی بے شمار سلام. کلیم اللہ اتھے بھی بے شمار سلام. کسے دے نام دے اتھے نکتہ کسے دے تھلے نکتہ لیکن مصطفیٰ دے نام تے رب نے نکتہ بھی نہیں اوہ اپنے نام تے بھی نہیں. وردہ سلطو دے بندی ہے یا سنی ہے یا وہابی ہے یا شیعہ ہے. انہوں اتنا دس جڑا رب دے نا جڑا رب یار دے نا تے نکتہ برداشت نہیں کردا وہ نکتہ چینی کیویں برداشت کرے گا. آواز میں تجھ کو بتاؤں او کیوں بے نکتہ ہے نام محمد نام پر وہ جو نکتے کا آئے. حق کو یہ آکے واہ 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 نعرہ تکبیر ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ. میرے نبی کائنات دے پیارے غلام ہو اللہ دے پیارے محبوب دی جلوہ گری نال ہر خیر لبیے. بس ادا احساس رکھن دا نا ایمان ہے اور اپنے محبوب دے نال غیر مشروط پیار کرن دا نا ایمان ہے. توجہ ہے اے گل پیر بارو والے کرن تے شہزادیاں نو سلام. اے گل کوئی عارف کرے صوفی کرے چشتی کرے نقشبندی کرے دیوبندی سنی وہابی جیڑا کرے اسانے سبحان اللہ. لیکن گل کی ہے اے ساری محبتوں تے نبی دی محبت ان لمیٹڈ نہیں. اچھا پھر جدو ماں دی تربیت چنگی ہوئے پیو دی صحبت دے استاد دی قربت دے شیخ دی قربت چنگی ہوئے پھر پتر مولوی نہ ہوئے تاوی کوئی پریشانی نہیں ہے. وہ جج ہوئے وکیل ہوئے ماسٹر ہوئے استاد ہوئے فلسفی ہوئے بس تربیت انج کر محبت انج کر کہ پتر مغرب چو پڑھ کے آوے تا پھر او جناب مغربی کلچر اڈاپٹ نہ کر کے آوے. مغرب چو پڑھ کے آوے ادیاں دیا پینٹاں پا کے پٹ کڑ کے گوڑے کڑ کے بغیرتاں بے شرما طرح نہ پھرے. دیاں بھیڑاں بکریاں تے جانوراں تے بھیڑاں طرح نہ پھرے بلکہ کلچر بار جا کے بھی واپس لوٹ تیری تربیت عالم ہوئے کہ بارو پڑھ کے بھی آوے تا آگ زہرا پاک دی نکرانی دا پتر ابو بکر عمر عثمان و علی دے نوکر دا پتر اقبال دی صورت چاکرے آوے مغز روح ایمان جان دی. واہ واہ کیا بات
بات ہے، زندہ باد۔ آندے نے مولویاں دا مزاج وے، میں آکھیا بچہ پڑھا، یونیورسٹی پڑھا، کالج پڑھا، جدو تو آپ ذمہ داری نہ قبول کردا، انہوں بچپن تو انہوں دین دا درس دے، بچپن ماں دا حیا سکھا، جدو تیرا حیا سکھے گا پھر کرسی پہ لوگاں دی ماں دا بھی حیا کرے گا، پھر لوگاں دی بھیڑ دا بھی حیا کرے گا، انہوں بچپن تھی ماں دا حیا سکھا تاکہ او دی اکھ وچ حیا ہووے، او دے دفتر تو کسے دی بھیڑ روندی نہ جاوے، او دے دفتر کسے دی ماں روندی نہ جاوے، او دے عہدہ تے منصب تو کسے دی بھیڑ بیٹی جناب غیر محفوظ نہ ہووے، او جدو کسے افسر دے کولو کسے دی بھیڑ ماں محفوظ نہیں ہوندی، ایدا مطلب ہے انہیں تربیت بغیرت ماحول وچ پائی ہے، کاش انہوں ماں نے چمیا ہوندا، کاش او دی تربیت چنگی ہوندی، لیکن حرام کھامن والی ماں دی تربیت وچ پلن والا غیرت تو آری ہوندا ہے، شرافت تو آری ہوندا ہے، پھر دھیاں محفوظ نہیں، بھیڑاں محفوظ نہیں ہوندیاں، پھر تیرے سور کوٹ تو داتا صاحب دی زیارت واسطے دربار تے جامن والی ماں بیٹی گٹر وچ رڑ جاندیاں نے، علاقے دا سچو دس رہے ہوندا میری ماں وچ غیرت ہوندی تے میں انج نہ کہندا، جدو ماما کنجریاں ہوون، جدو ماما بے غیرت ہوون، جدو پیو غلیظ ہوون، پھر ایہو جے پتر ہوندے نے، مینوں نہیں پتہ پتر کیدا لیکن ہے بے غیرت دا پتر، مینوں نہیں پتہ برادری کیڑی دا لیکن ہے او کمینہ جدی سامنے کسے دی بیوی رڑ گئی، کسے پیو دی دھی رڑ گئی، او تھانے تے کھڑا ہو کے پہ آندا ہے کسے نال ٹر گئی ہے، میں کہا جدیاں ٹر دیاں نے انج بھونکدا ہے، جڑا لوگاں نال نچاندا ہے انج بھونکدا ہے، جڑا ڈھولک دی تاپ تے وجود چاہندا ہے انج بھونکدا ہے، حرام کھامن والا انج بھونکدا ہے، اے کاش اے جملہ سن کے اس سچو دی ماں مر چکی ہوندی، او ڈب کے مر جاندی، او دی بہن ڈب کے مر جاندی، تاکہ دوجیاں نو پتہ ہوندا کہ جدو ماما بے غیرت ہوندیاں نے ایج بکواس ہوندی ہے، کہ جدو ماما غیرت مند ہوندیاں نے پھر دھیاں بھیڑاں محفوظ ہوندیاں نے، پتہ چلدا ہے ماں جامن والی بھی شریف ہے، پیو تربیت کرن والا بھی حلال۔ اوکے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ۔ میرے نبی کائنات دے پیارے غلاموں جنہیں محسوس فرمایا اس بغیرت کو معافی چاہواں گا، یہ تیرا پتر بھی کسے عہدے تے منصب تے انہوں سمجھا بغیرت نہ بنی، جڑا رشوت دی صورت سود دی صورت حرام نال چسکا لا چکا ہے وہ زحمت نہ کرے باقی بول سکتے توجہ ہے کہ نہیں؟ میں آکھیا معطل کرنا کیڑا کمال ہے، چمک تھلو صاحبہ معطل کرنا کیڑا کمال ہے، اس زبان نو بھی لگام دے جڑی کہہ رہی ہے خبر پھیکے، اسا رنڈیاں دے دور کی کے پہ سننے کیڑیاں خبروں دا رونا رویے، او جدو بچے گٹراں وچ ڈگ کے مر جاویں پھر تو گڈیاں گو نچے، محسوس نہ فرما پھر میں بغیرت ہی آکھاں گا چودھری صاحب، ملک صاحب، خان صاحب، جدو دھیاں گٹراں وچ رڑ جان او کتھے دے لوگ اسی کیویں انسان او تیرے نبی دا شاگرد او تے برملا کہہ رہے ہیں جے کتا بھی پیاسا ماریا گیا محمد شاگرد نو جواب دینا پوے۔ کیا بات ہے، واہ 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 واہ، زندہ باد۔ جڑے محسوس فرما گئے معافی دے دو گے کیونکہ میں مجبور ہوں، اے میرا بچہ ہے، میرا ویر ہے، ناصر ان بیچارے نو بعد جو آخدے رہو گے انج دی تقریر کردا ہے، میرا پیارا میری مجبوری ہے، میں نبی دا کھانا تے جیڑا تینو آکھے انہوں مبارک ضرور دے میرے دا مطلب ہے سانو کچھ بغیرت بندیاں دی لسٹ چاہی دی ہے، بھی ممبر تے آکھن دو گے تو بھی ہے نا، توجہ ہے کہ نہیں؟ اکھینج کیوں آکھے تو دا سا گٹرچ بھی مرنا آئی تے کچھ بھی نہیں ہویا،
اگو ایک کمی نہیں پہ آندی ہے مینوں میرے استعفے نال اگر او دے ماں اونوں تسلی ملدی ہے تے کیوں نہیں ملدی معاشرہ تسی دسو تے صحیح اسی کی کر رہے ہیں اے ڈیوٹی کی دی ہے ذمہ داری کی دی ہے قرآن آندا ہے ایک قتل انسانیت دا قتل ہے ایک دی زندگی انسانیت ناراض ہونے والا بندہ تھوڑی جی دیر منہ تلے رکھے باقی میرا جواب دے سکتے اے میں نہیں آکھریا من احیاء فکأنما احیا الناس جمیعا میں آکھے اتھے آلہ دے وے اتھے شرمندگی بھی نہیں آکھے کروڑ لے لو میں کہا سلسلہ شروع ہو رہا ہے او کدے تیرے میرے پتر ملک دا بارڈر کراس کر دیاں بہنا دے ہاتھ پیلے کرن دیاں مر جان دینے او دی بھی کوئی پرواہ نہیں ہے کدے تیرے میرے بچیاں نو نوکری نہیں مل دی کوئی پرواہ نہیں ہے میں آکھیا پتنگ اڑان واسطے منصوبہ بندیاں ہو رہی ہیں کئی کروڑ خرچ پہ ہوندے نے میں آکھیا جے عقل و خرد دا تواڈے کولو کوئی چیز ہوندی تے پتہ ہوندا یونیورسٹیاں چ اضافہ ہوندا میڈیکل کالجاں وچ اضافہ ہوندا دانشگاہاں وچ اضافہ ہوندا جدوں ماما زیور ویچ کے بچے پڑھاویں جدوں بہنا اپنے زیور ویچ کے بھائی پڑھاویں جدوں باپ اپنی زمیناں ویچ کے بچے پڑھاویں پھر پڑھن تو بعد بچیاں نو نوکری نہ لبے پھر میں یہ منبر تے بیٹھ کے آکھاں نچنا چھوڑ دیو گڈیاں کو باندر بن کے نچنا چھوڑ دیو حکمراناں کو اپنے حق دی بات کرو اپنے حق منگو دسو تو پاسپورٹ بناون جاویں تے سفارش لبے شناختی کارڈ بناون جاویں تے سفارش لبے تو ٹکٹ لین جائے تے سفارش لبے بچہ داخل کراون جائے تے سفارش لبے علاج کراون جائے تے سفارش لبے بچہ پڑھاؤ تے پرائیویٹ علاج کراؤ تے پرائیویٹ سفر کرو تے پرائیویٹ پھر انہاں دیا گڈیاں کو نچدا رہ نچ نچ کے مر پھر بچیاں نو دس دے کیونکہ میری ڈیوٹی بچیوں نچنا ہے اپنے حکمرانہ دے نعرے لامنا ہے کیونکہ میں پاگلا جھلا چبالا جاگلا میں نو پتہ ہی نہیں حق کی ہوندہ ہے اس واسطے میں تواڈے لئی حق نہیں مانگ سکدا پھر مزدوری کر کے پڑھا گردہ بیچ کے دھی دی شادی کر پھر اپنا گردہ بیچ کے بہن دی شادی کر پھر زمین بیچ کے بچے پڑھا پھر انہاں نو باہر دا ویزا لوا پھر ٹکٹ لئی ہوئے ایئرپورٹ تو ٹھپا لا کے آندن واپس جا کیونکہ تو باہر منگے نا میں کہا نواز شریف منگے بارو جائے جے عمران بارو منگے جائے جے شباز شریف منگے جائے جے مریم منگے جائے جے آج ایک اصول انجے چنگا بنا رہی تا پھر انہاں بھکاریوں نو بھی روک اللہ دی قسم ہے میرے ملک چ اللہ خزانے رکھن میرے ملک چ موسم رکھن میرے ملک چ اللہ نعمتاں رکھیاں نے میرے ملک نو پانی دتے نے میرے ملک نو ذخائر دتے نے اللہ نے تیرا میرا رزق کتنا پاکیزہ بنا رہے انساناں دی تذلیل نہ کر ایک کیڑے اصول نے جتھے آنا شناختی کارڈ دا نمبر بھی پتا ہے ہر شاید چیک بھی کر سکنے ہاں کتے فوٹو کاپی کتے اٹیسٹیشن کتے فلانا افسر کتے فلانا اے گلاں چھوڑ کے تذلیل نہ کر جتھے ماسٹر بے عزت ہوئے استاداں دی تذلیل ہوئے جتھے ٹیچراں دی توہین ہوئے جتھے لوگ پریشان ہوئے اتھے خیر تے رحمت نہیں وسدی اپنے آپ نو جوڑ لے مغرب دی غلامی چو کڈ لے IMF دی نوکری چو کڈ لے یورپ دی دلے بازی تو کڈ لے کفر دی بغیرتی تو کڈ لے ٹرمپ تے نیتن یاہو دا دلال تے بروکر نہ بن قرآن پہ یاد ہے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ تاجدار ختم نبوت سانو کوئی گلا نہیں قانون نوے نوے بڑھاؤ بیوی نو کوئی گھورے پرچہ کر دو سونی گل ہے ایسا نہیں شکوہ کر دے بیوی نو گھورن تے بھی پرچہ تے رشوت لین تے آزادی
گٹر وچ بچے مر جان آ جاؤ کروڑ روپے لے جاؤ پیو دی جیب وچ دے رہے ہیں بیوی نو گھورو گھورو پرچا کیا بات ہے دیکھو نا جدوں دے قانون پاس ہوئے تواڈے بھی ساس تے بیٹھے ہیں بیوی نو گھورن تے یہ کیڑا قانون ہے نواں قانون ہن قانون ایک اور بھی پاس ہو گئی ہے کوئی ایم این اے ایم پی اے کو پوچھ نہیں سکدا تیری جائیداد کتھوں آئی ہے کیویں وے او آندے ساڈی جان نو خطرہ ہے بالکل ٹھیک ہے اور قانون بناؤ اتنا سانو بھی دس دیو کیا غریب لئی بھی کوئی قانون ہے کیا غریب لئی بھی کوئی قانون ہے کیا ماڑے لئی بھی کوئی ہے اس تیرے روڈ تو میرے روڈ تو چوک چو وزیر گزرے امیر گزرے افسر گزرے ایمبولینس ایک بندہ مر رہے ہیں یا مرن بیچارہ بیمار ہے انہوں ڈک دیو سور گزر رہے میت ڈک دیو سور گزر رہے اے نے قانون تیرے ملک ہے مغرب اندر اے نہیں ہے پھر ڈاکٹر ہسپتال مارن گے پھر انجینئر عمارتاں بناون گے جدو بے حیائی نال ہوئے گا پھر مولوی 25,000 تے چاپلوسی کرن گے جدو پیر حکمرانہ دے جوتیاں دے تسمے کھولن گے کہ تساں باقیوں کو کی توقع رکھو گے پھر یہی کو جو گا پھر بندہ کو گل کرے گا تے آکھن گے نہیں یار اے گلاں انج دیاں کرن والیاں نن مینوں دس میرے ویرا کیڑیاں کراں کہ تینوں 80 سال ہون والے نے اجے تک اسی اوتھے پھرنے ہاں لکھاں بچے پاکستان وچ ماں دے زیور تے بہناں دی جہیز ویچ کے ٹر گئے نے ہاتھ پیلے کرن لئی بہناں دی ہاتھ پیلے کرنے کوئی کشتی وچ ڈوب کے مردا ہے کوئی بارڈر کراس کردیا مردا ہے کوئی کیویں مردا ہے سانو کی دتا نے سب کچھ دے سکدے ہیں لیکن تیری گل نہیں کر رہا تیرے میرے وچ بیٹھے ہو چاپلوس دی گل کر رہے جڑا آندے نہیں ہے جی دی گل نہ کرو کہے اونوں کرو میرے کول کوئی چکر چودھری آئے تو میں آکھیا ماشاءاللہ جی کمال ہے چوڑ صاحب ملک صاحب خان صاحب پیر صاحب حضرت صاحب وہ اگلے اونوں آکھے اے انج چاپلوس بنن کہ الحاج صوفی شہباز شریف صاحب نے ٹرمپ نو آکھ دتا اللہ تیری عمر وچ برکت پاوے کیوں آکھیا کیونکہ وہ اے چاپلوسی سن کے ابو یہ جملے پکا چکا اونوں یہی پتہ نہیں کہ میں کتھے آکھنا کتھے نہیں آکھنا نال ہی ہوندے تینوں نوبل انعام ملنا چاہیے کیونکہ تو فلان کرایا تے ڈھیر کرایا اے دسواں فلسطین والیاں دا کوئی حساب کسے لینا ہے کہ نہیں لینا عافیہ صدیقی بھی کسے دی بہن ہے کہ نہیں میرے پیارے انج دیاں گلاں ساڈے نال گلا کر سانو مارو وڈو تو کوئی رقم تہاڈا سی تساں کر رہے ہو کوئی حرج لیکن کوئی بات نہیں تانوں بھی کسے دے نال تعلق تے مانے تا سانو بھی کسے نال تعلق تے مانے کوئی تواڈا بھی ہے او کوئی ساڈا بھی ہے او تواڈے تانوں مبارک وقت گزردا جائے گا ساڈا بھی ہے جدے بوئے تے جدے آستانے تے جدی دہلیز تے جدے گھر جدی بارگاہ وچ رو رو کے اساں وی آکھ رہے آکھ دے جاواں گے حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے جنہوں نعت پڑھن لگیاں تکلیف ہوئے شرم آوے وہ بالکل تکلیف نہ کرے لیکن معزز بندہ ضرور لب ہلاوے حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں آپ کے ہوتے ہوئے کھاندی داستان اے پریشانیاں دے فلڈ پہلی باری نہیں آئے قسم خدا دی مومنہ نے بڑیاں بڑیاں مشکل کھڑیاں ویکھیاں بڑیاں بڑیاں اوکھیاں جدو پاک نبی نے سلو نامہ حدیبیہ تے ارشاد فرمایا جڑے کافر کھڑے چودھری وڈیرے فرمایا جڑے تواڈے ساڈے ول آون گے تواڈے جڑے ساڈے تواڈے ول جان گے او بھی تواڈے ایڈا مشکل ترین حضور نے فیصلہ جاری فرمایا
صحابہ جامد ساکت ہو گئے، زباناں رک گئیاں، ہونٹ سک گئے، خشک ہو گئے۔ ایڈا مشکل فیصلہ لجپال نے کیتا، کیا جیڑا تواڈے ساڈے ولان گے او بھی ہولی بولو، جیڑے تواڈے ساڈے ولان گے او بھی تے جڑا ساڈا تواڈے ول جائے گا او بھی تواڈا۔ جدو اے فیصلہ ہویا صحابہ حیران، انج جامد ساکت خاموش ہو گئے۔ ایڈا مشکل فیصلہ پاک پیغمبر نے کیتا، لیکن سنو اللہ دے نبی فیصلے رب دے حکم نال کرنے۔ یہی تاکہ آئی نا جناب سیدہ حاجرہ پاک نے جدو ابراہیم پاک سلا کے آئے نا، چند دنہ دے کھان پین دیا چیزاں تے پانی تے بچے نو سلا کے ابراہیم پاک تے حاجرہ پاک نو چھوڑ کے آمن لگے۔ او سکھیا ساڑھ کے جنگل اچ بے آب ہو گیا، سہراوے چھوڑ کے جا رہے ہو، کیا رب دا حکم ہے؟ آپ نے فرمایا جی میرے رب دا حکم ہے۔ بس ان آکھن دی دیر سی تے بی بی حاجرہ پاک فرمان دیئے تسی اللہ حافظ، پھر میرا رب میرا کریم پروردگار پھر ساڑی کنڈ نہیں لگن دے گا، ساڑے لئی دعا کر۔ ایڈا مشکل فیصلہ پاک پیغمبر کیتا، اجے گفتگو جاری ہے، اجے ایڈی دستاویزات لکھی نہیں گئی تے حضور دا غلام آ گیا، بیڑیاں لگیاں ہوئیاں نے، کڑیاں پیراں وچ نے، خون پیا نکل دائے تے او دا نائے ابو جندل، او دا پیو بھی پچھو بھجدا آیا، سہیل آ کے آندا ہے میرے بچہ میں نو دے دے۔ حضور فرمایا اجے معاہدہ ہویا ہے، لکھیا نہیں گیا، اجے ضابطہ تحریرچ نہیں آیا، اجے بات چیت جاری ہے۔ انہیں آکھیا محمد اسانو اس گل دا یقین ہے، اسا تینو من دے نہیں ہاں، پر سانو پتہ ہے محمد جڑی گل کر لوے پھر دا نہیں۔ حاجی صاحب، چوری صاحب، ملک صاحب، خان صاحب، دیوبندی صاحب، سنی صاحب، فیصلہ ہو گیا، سودا طے ہو گیا، مشکل بھی نہیں، آسان کم، صرف سودا طے ہویا ہے، ڈن ہو گیا ہے۔ 1 روپیہ جو سودے چ بدھاون دا کسے دوجے وپاری مینوں کان وچ پھوک ماری ہے، نال ہی حاجی ہوری، صوفی ہوری، مولوی ہوری پھر گئے نے، اما نہیں مندی، ناراض ہو گئے۔ یعنی یہ ہو جائے کھاچی شالا کوئی نہ ہوئے جڑا چول آپ مارے تے کھاتے ماں دے پاوے، تے ایو جی اولاد نو سلام جڑا راہ چل دیا بزرگ نو سلام کرے، اکابر نو سلام کرے، دھی بہن نو ویکھ کے نظرہ جھکا دے وے تے اگلا پوچھے واہ چنگی ماں دیا پترا کو بہنا والا ویر ہے، کوئی پترا والا ماں اللہ چنگے ماں پیو دا پتر ہے، چنگا کم کریے تے ماں پیو دا نا اونچا ہوندا ہے۔ جو چولا مارا گے تو پھر ساڈا حال ہی نواز شریف والا ہی توجہ ہے نا، بندہ اولاد دیا تو ذلیل ہوندا ہے، ناراض ہو گئے، ہولی ہولی بولو۔ یہ جڑا فیصلہ ہویا بیوی نو گھورن تے جڑی سزا آئی ہے بھلا کیوں آئی ہے؟ میں نو کسے بندے دسیا ہے پچھلے دن شادی آئی آپی دے پوتر دی، اوتھے کسے نہ کسے بوئے چو باڑا ہے کیپٹن صفدر، او کسے پاسو آگئے تے اونے 1-2 واری آپی ال ویکھے ہے بس، تے اگلے دن چاچے اور اے بھی بنا دیتا ہے بھئی یہ نے گھورے ہیں، ازاں کہ انجی ہوندہ ہی نے، توجہ ہے، اصول انج قانون بن دن، ہون مسئلہ ہوتا ہے، ظاہر ہے، او دی ایک کے ساڑیاں تو 2 نے سانو تو پریشانی ہور وکھری ہے، ناراض بیٹھے ہوتے کیا بات ہے؟ یونیورسٹیاں چو بیٹیاں خودکشی کر کے مر رہی ہیں، کوئی قانون نہیں ہے، جل کے مر گئے کوئی قانون نہیں، میڈیکل کالج تباہ ہو گئے کوئی قانون نہیں، اداریاں یونیورسٹیاں وچ نشے آ گئے کوئی قانون نہیں ہے، باقی چیزاں ساریاں بھول گئیاں، دھیاں بہنا بچے پڑھے لکھے نوکریاں واسطے پھر رہے ہیں، کوئی قانون نہیں، البتہ انج دے قانون بن رہے ہیں۔ کوئی انجے دے بھی قانون کڈو آ جڑا حرام کھاوے، رشوت کھاوے، جڑا ملاوٹ کرے، کوئی انہوں بھی کسے پاسے لاؤ، سانو بھی پتہ لگے اس ملک کو چنگے قانون بن رہے ہیں۔ حضور فرمایا اجے معاہدہ تے نہیں ہویا نا، جے بات چیت جاری ہے، ظاہر ہے پرے مکے کی گل مکمل ہوئے گی تو اس تو بعد دستاویزات تے سائن کریں گے۔ او دے تے پڑ گیا آندا نہیں جناب تساں سانو پتہ پھرنا نہیں،
میں پیانا میرا پتر مینوں دیو قسم خدا دی دسو دل والے کوتے آ کے حضور دے ذکر واسطے بڑی محبت ذوق نال بیٹھن والے ہو انہیں سارے صحابہ وال مڑ کے ویکھیا جناب ابو جندل نے کوئی تو میری مدد کرے کوئی مدد کرے ابا دے مینوں دیو سنگل پیو مارے کٹیا پیو اے تشدد پیو کیتا لیکن حضور فرمایا کیونکہ فیصلہ کر چکے ابو جندل حسرت دیا نگاہاں نال کدے نبی نوں ویندا کدے پیو اودی جناب سنگل کھچدا اودی جناب کڑیاں نو ہاتھ پاندا دھروندا گھسیٹ دے او مڑ مڑ کے پچھے کہ رو رو کے آندا اے ساڈا تے تیرے تو سوا ہے کوئی نہیں لجپالا حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے اپنا جینا اپنا مرنا بس اسی چوکھٹ پہ گئے اور کہاں سرکار آپ کے ہوتے ہوئے ہمارے دکھ درد کے واحد مسیحا آپ گئے بس آپ گئے تو زخم دل کس کو دکھائے آپ کے ہوتے ہوئے ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے دیکھیا دیکھ لو اسلام لوگو ظالم ہمیشہ کفر رہے ہیں حضور دے کول کھڑیاں اسلام دے ویکھو پاسداری معاہدہ کیتا گل اجے سرکار نے اپنے منہ مبارک کو کڈی ہے بس فرمایا ٹھیک ہے جے تو کہہ دیتا ہے تو ٹھیک حسرت دیا نگاہاں نال ابو جندل ویکھیا حضور نے آکھیا میرے اللہ میرے اس غلام دی خیر فرما کے انہوں فرمایا پریشان نہ ہو خیر ہوئے گی تے او جا بھی رہا سی تے آندہ جا رہا سی ہون مالک کنڈ نہیں لگن دیں گے ہولی ہولی بولو ہولی اسے دوران اور آگیا جدہ نام ہے ابو بصیر کڑیاں نال بنے ہویا جکڑے ہویا وہ بھی آیا بھاج کے حضور معاہدہ تو پہلے میں نے بھی قبول فرما لو جی سرکار فرما ہون معاہدہ کر بیٹھے ہیں کڑیاں چ جکڑیا زنجیرہ چ جکڑیا حضور نے فرمایا انہوں کفر دے حوالے کر دیو میرا مالک خیر کرے گا ابو بصیر انی گل کیتی تے ٹر پے مشکل ویلے اسلام نے ڈھیر سارے ویکن سونے کئی سور ویکے کئی سورنیاں ویکیاں کئی بدماش ویکے کئی بدماشڑیاں ویکیاں اسلام نو کنٹرول کرن دیاں ناپاک سازشاں ویکیاں تے سرکار دے غلام حیران ہو گئے اج حضور اللہ دے نبی ایڈے عظمتاں والے پاک پیغمبر اپنی زبان اطہر جو آپ نے فرما دیتا ہے حکم جاری کر دیتا ہے سرکار ایج پارا دے رہا ہے کم از کم تیرے میرے وعدے تے لوگاں نو پتا ہوئے کہ فلانا وعدہ کر چکا ہے نہیں پھرے گا کیونکہ مومن ہے وہ مصطفیٰ دا امتی ہے وہ کوئی تے کم کریے چلو مولوی نہیں پکے رہے تا سونے تاجر تو پکا رہ جا افسر تو پکا رہ جا پارٹی والے تو پکا رہ جا فرقے والے تو پکا رہ جا سانو تو تانا تشنید تیر مار کے مولوی انج ہو گئے تو تے پکا رہ نا ویرا لوگاں نو پتا ہوئے کہ مر سکدا دھی دی تنسیخ نہیں کرا سکدا اپنی انا لئی دھیاں نہیں رسا سکدا یہ جوان دھیاں بوئے تے نہیں بٹھا سکدا گھٹیا رسم تے بغیرتی والے رواج تے اتے اپنیاں دھیاں نو بھیٹ نہیں چڑھا سکدا انہوں پتا ہوئے دودھ پانی نہیں پا سکدا رشوت نہیں کھا سکدا سود نہیں کھا سکدا جھوٹ نہیں بول سکدا جھوٹی گواہی نہیں دے سکدا اے زنا شراب نہیں پی سکدا کیونکہ مصطفیٰ دا ساڑھے وچ کوئی شاید نظر آوے لیکن کی پارٹی تکڑی فرقہ پکا مولوی پکا پیر پکا جماعت پکی چودری پکا تے اسلام دیکھ رہے ہیں اسلام بے اگلے دن میرے کو ایک بندہ جمعہ واسطے آیا
وہ بیچارہ گجرات چوا دی جتی چکی گئی تو میں دعا منگن لگیا تو میں نے آکے آندھا جی میری جتی چکی گئی ہے خدا دی قسم میں نے دعا ہی بھل گئی میں کہا میں کی آکھا کیونکہ میں تو چور ہوں ایک بندہ اتنے 100 کلومیٹر تو میری مسیح ہے نمازیاں وچ نمازیاں او دی جتی چاہ لئی ہے مسیح تے 4-5 ہزار دا مجمع ہے میں کہا دسو میں کیڑے منہ نہ لکھاں یا اللہ ساڈے تے کرم فرما مطلب مزاج ہے اساں تے ایڈے بدلے ہوئے یہ تے سانو کسے دا پرواہ کوئی نہیں وہ کوئی بات نہیں گٹر کسے دا پتر گزرے میرا تھوڑا ڈگے بہن کسے دی لٹی ہے بیٹی کی تسی ویکھو او جس بدبخت بے غیرت بے حیا نے اپنی نشے چ دھوتو کہ انہوں آکھے ہوگا تیری بیوی کسے ہور نال چلی گئی ہونی ہے اے او دے دل دے اوتے گلاں نقش نے کہ مر گئے وزیر اعلیٰ پنجاب نو کم از کم یہ تو پوچھنا چاہیے نا بھی ایڈی گھٹیا لینگویج کون پہ بول دے کتھے پہ بول دے لوگ جی تو داد رسی جاندے نے اے جی کتے طرح وڈن والے کنے تربیت کی تھی کون سا پرستی کر رہے ہیں کسے دی بہن بیٹی او دے پیو واسطے کی رہ گیا جی بار بار میڈیا تے آکھ رہے جناب مینوں کہندے سن تیری بیوی کسے اور نال چلی گئی یعنی انہوں رشتے کیڑا مشکوک بنایا اس غلیظ دی اولاد نے اس خبیث دی اولاد نے اس گھٹیا نچن والے دی اولاد نے جیڑا اس نشے چ دھوتو کے اور نالو کہندا ایس پی بیٹھا سی کہ وہ میں نو کہہ رہے ہیں جناب تیری بیوی کسے نال چلی گئی ہونی ہے فلانا ہو گیا ہونا تو آپ مار دیتی ہونی ہے یعنی مشکوک بنا دیتا جی دی بچی 8 مہینے دی بچی گندگی دے ڈھیرے چ رڑ گئی ہے انہوں افسر نشے چ دھوت پیا ہو کے پیا صرف معطلی بن گئی ہے بی بی جی وہ دی نہیں تیری بھی نال بن دی ہے اس سسٹم نو کنٹرول کرنا ہے ایک بد زبان بد کلام ریمنڈ ڈیوس کی بھانجی بتیجی انہوں سپورٹ کرن والے دی دی پہ آندی ہے یہ گلہ جھوٹ نے تو تسی کی دس رہے ہو لوگاں نے محراب و منبر یہ زبانہ کنٹرول کر کے تسا کی سمجھو گے کنٹرول ہو جانا ہے جو نہیں ہونا اے محمد پاک دا دین قیامت تک رہنا ہے ساڑھے ورگے کئی مولوی ملا مر جان مصطفیٰ دا دین تے باقی رہنا ہے ساڑھیاں زبانہ بھامے تسی کٹ بھی دو بھامے ٹکڑے بھی کر دو دین نہیں مکنا لیکن دنیا دے سامنے دسو اساں ویکھیا کینیڈا دا صدر آ رہا سی وزیر اعظم گزرے کسی بندے نال دا ہاتھ لگے او دی کافی ڈگی ہے اس ویلے اونے ٹاکی لے کے کافی صاف کر کے تے اونوں آندا سوری کہ تساں تے اپنے مریض لے کے جا رہی ہو تے رک جاؤ وی پی پروٹوکول ہے کینے ملک دا نظام کینے سسٹم دے شریف آدمی چٹی داڑھی والا بندہ آ رہا سی اے جو پکڑ کے ایک نے انہوں گھسیٹ کے تھلے سٹے انہیں کہتے ہیں پتہ نہیں ہے ایتھے کھلاڑیاں دی گڈیاں جا رہی ہیں ایک کس نے معیار بنایا ہے لیکن کی کر سکنے اسی تے تواڈا ترلا کرنے آ تسی کراندے ہو نہیں چنگی گل نہیں کیتی میرے او سونے او ویرو اسانو تے تساں ایڈے چنگے لوگ ہو سچے لوگ ہو آپ قسم خدا دی رکھی کھا کے ساڈے اتو پیسے سٹ دیو بغیر گنے سانو تساں کیڑی شے دی کمی چھڈی ہے اتری یہ گڈیاں چندے ہو جان لگیا لفافے دیندے ہو میں نہ ہولی سبحان اللہ کو اونچی سبحان اللہ دیو اساں تواڈے کو ہاتھ جوڑ کے ہی آنے کہ کم از کم اپنے بچیاں دا مستقبل برباد نہ کر اپنے بالاں نو محفوظ کرو نا نو پوچھ جناب تواڈے پیو بڑے تواڈے بچے باہر پپڑ دے ساڈے بچے دی ہاتھ کیوں مارے گئے ساڈے بچے کیوں مارے گئے اے پوچھا حاجی ہوراں نو جنہیں اپنے بچے چائنا وچ جا کے پڑھوائے ذہین بھی ہومن پڑھے لکھے بھی ہومن تے پھر بھی ایتھے کیونکہ گنجائش نہیں میں کہا 90 کروڑ روپیہ بسائی تے آپ ہی پہلاندی ہے صرف اپنے وڈکیاں دی رسم نو ودھاون لئی تے 90 کروڑ نال ایک میڈیکل کالج دا اضافہ نہیں ہو سکدا مدرسے نہ دیو اساں نہیں لیندے تواڈے کولوں کیونکہ ساڈے مدرسے تواڈے کول نہیں لیندے ساڈے مدرسیاں نو الحمدللہ اپنی حلال کمائی نال سرپرستی کرن والے ہیں لوگ حولی علی ناراض ہو گئے ہو انہیں کیا آؤ اختتام ول چلیے حضور دے صحابی تر پہ میرے نبی فرمایا اللہ خیر کرسی تے جدو نبی دی بارگاہ وچ جملہ نکلے تے پھر مالک کن نہیں لگن دینا ایک گئے جناب ایک علاقے جا کے ڈیرہ اچھا جدو اگے گئے نا ابو بشیر تے نال 2 بندے لے کے جا رہے سن ابو بشیر تے جکڑے ہو سن جدو نال جا رہے سن کہ یار تھوڑی ڈھیلے کر دے ہن میں کتھے جانا میں نے تو مالکاں تواڈے نال آپ توڑ دیتا ہن کیڑی گل ہے تساں اپنا اگے گئے نا تے او کافر جڑا نا ایک کافر پہ آندا ہے ابو بشیر او بڑیاں گلاں کر دیو دین دیاں دین انج ہو گیا تے انج ہو گیا تے شریعت انج ہو گئی تے نبی آ گئے تے غالب آواں گے تے کائنات تے دیکھ لے مجبور ہو گئے ہو کہ نہیں محمد نے ساڈے حوالے کر دتا ہی نا ہن کون ہے مغرو صاحب اے ویکھ میری تلوار
ایڈی چنگی تلوار میں بنوائی گئی سپیشل بنوائی گئی انج بھی چل دیے انج بھی چل دیے انج بھی چل دیے انج بھی چل دیے تلوار ویکھ ابو بصیر نے یار تلوار تو بڑی سونی ہے واقعی بڑی چسری بنوائی کتھوں بنوائی اگے وکھائی انہیں کیا ویکھ تے صحیح ابو بصیر ویکھ دیا کیتی سیدھی لایا گاٹا تے دوے نو آکھیا تو بھی سیدھا ہو جڑے آندو محمد مجبور ہو گئے سیدھا ہو تو نہ اسلام اور رک گیا سیدھا ہو جدو سیدھی کیتی تے کافر ابو بھجیا اقبال آگا کافر ہے تو شمشیر سے کرتا ہے بھروسہ مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی جدو سیدھی کیتی بھجیا تے ابو بصیر بھی بھجیا او بھی دوڑیا او بھی بھج بھجا کے تے ابو سپیڈا ماریا او کافر بھی سرکار کو لا گیا آندھے حضور بچا لو ابو بصیر مسکرا کہنے تینو نہیں آکھیا کمینیا تینو پناہ محمد دے بوئے تو لبنی ہے اور نہیں لبنی ایک تو ہی لبنی آگے ہے نا سرکار فرمایا روک کر ابو بصیر نے روک دینا تو انہیں انہوں ووٹ دینا روک گئے حضور فرمایا او رو کے کافر آکھن لگیا میرے یار نے مار دیتا تو میں نے بھی مارو آئی بس گل تو میں صرف انہی ایک کر بیٹھا حضور نے فرمایا اچھا ابو بصیر چنگا نہیں کیتا ہن شاید شر ود نہ جائے ابو بصیر سمجھ گیا سرکار لجپال کریم نے موڑ نہ کیتے دے نال بھیج دے انہاں ماری گٹی نکل گئے سجے کھبے ہو کے تے انہاں جا کے تھاں تے ڈیرا لا لیا تے لایا اوتھے جتے شام کو مکے راستے دار آن جانا وہ بندہ بہت سیاح ہے ابو بصیر جا کے لا دیتا ڈیرا ابو جندل بھی بھج کے آ گئے جیڑا بھجدا ہی اوتھے پہنچ جاندا یہ چنگی بھلی نفری بن گئی 70 تو 300 تک محدثین مفسرین نے لکھا ہے بندے اوتھے لگ گئے ڈیرے جیڑا قافلہ آوے کافراں دا اگو حضور دے غلام آکھن آ گئے ہو نا ہن دسو تساں دے ہوے اسلام نو اساں معاہدے وچ جکڑ دیتا ہے مک جانا ہے نا بچہ کم مکن والا نہیں انہاں طبیعت صاف کرنی انج کافرانو مانجیا جنہاں نو اپنے معاہدے تے ناز آئی اپنی ٹیکنالوجی تے ناز آئی بھج کے محمد پاک کولو ابو سفیان نو سردار نو بھیجیا جاؤ نو آکھ بلا جاؤ انہاں درویشاں نو ڈکو ساڈا ککھ نہیں جے بچ رہا فرمایا اسلام ایہو جے مشکلات تو بھی نکل کے اگے آ رہے انہیں قسم خدا دی کائنات کے غالب آنے ٹرمپ مر جائے گا نیتنیاہو مر جائے گا اسرائیل ختم ہوئے گا دجال آئے گا سلسلہ جاری رہے گا امام محمد مہدی آن گے عیسیٰ علیہ السلام آن گے جہاد ہوئے گا لڑائی ہوئے گی کافر مرن گے مسلمان شہید ہون گے یہودی لکن گے پتھر دے پچھو چھپن گے مسلمان نو کافر بلا کے آکھے گا میرے پیچھے موزی چھپے یہ نو کھڑ لے پھر اللہ دے محبوب آکھے میں نہیں پیان گا حضرت خواجہ پیر محمد عبداللہ بارود گلشن دا جناب والا اے پھلتے کلی خواجہ حسن باروی نہیں بیان دے اور میرے رب نے آکھیا ہے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ اللہ نے کائنات وچ محمد دے دین نو غالب کرنا جے آؤ رشوت دی لعنت تو بچو دین غالب کرن دا ذریعہ بنیے زنا دی عادت چھوڑو دین نو غالب کرن دا ذریعہ بنیے دھیاں بہناں دے حق مارن دی لعنت تو بچو دین نو غالب کرن دا ذریعہ بنیے رشوت دی لعنت سود دی لعنت تکبر دی لعنت جھوٹ دی لعنت بے حیائی دی لعنت نو آؤ ترک کر دیئے محمد پاک دے دین دے غلبے دا باعث بنیے قسم خدا دی کفر دا سٹ پٹانا تڑپنا پھڑکنا دس رہی آئے کہ او ویلا قریب ہے جدے واسطے اقبال آکھا نکل کے صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا سنا ہے قدسیوں سے میں نے وہ شیر پھر ہوشیار ہوگا تیار مغرب کے رہنے والوں خدا کی بستی دکان ہی ہے کھرا تم جسے سمجھ رہے ہو وہ اب ذرے کم عیار ہوگا
غالب آئے گا. عادت بنا لو, اخلاق چنگے سچے, کردار پکیزہ کر لو. دوجے نو تبدیل کرن تو پہلے اپنے آپ کو تبدیلی دا آغاز کر دیو. رسول اللہ دی محبت نظر آوے کیویں؟ اخلاق, کردار, لین دین, رشتے ناتے, شادی غمی حضور دی محبت نظر آوے. حضور دی محبت نظر آوے. جدو دین تو دور ہوں گے, چیئرمین سینٹ دا پتر اپنی بیوی نال پبلک دے سامنے ڈانس پیا کر دے, یہ تا بازاری کر دے ان سونے ہاں, تسی تے خاندان وڈے دے بندے ہو, یہ کدھر ٹر گئے ہو میرے سونے ہاں. صدر پاکستان دی ہمشیرہ اپنے دی شادی دے اتے ڈانس پہ کر دیئے. معزز لوگ ہو, بڑھڑے ہو, کیڑے پاسے ٹر پہ ہو, کیوں پہ کر دے ہو؟ وہ اپنی شادیاں تے دیاں بھیڑا نچاؤ یا باہر دیاں نچاؤ, گل تے ہی کوئی ہے نہ سونے ہاں. وہ تسا تے معزز لوگ ہو, شریف لوگ ہو, کل تک تا تسا سانو دس دیا وے بازاری لوگاں نال رشتے نہیں کری دے, نچن گان والے اداکار فلانے گلوکار. اج تواڈے گھراں وچ لباس ہوئے, انداز ہوئے, مزاج ہوئے, کتے بہن نچے, کتے ماں نچے, کتے دھی نچے, یہ تانوں زیب دیندیاں چیزاں. تواڈی صرف ذمہ داری اینی تے نہیں نا, ایک کئی کروڑ دے انڈیا دے ڈیزائنر دے بنے ہوئے لباس پامن والے ہو. غریب ملک دے حکمران ہو, تانوں کہیں نہیں دسیا کیونکہ تواڈے آس پاس بغیرتاں دا ہجوم ہے. پاکستان وچ 1 کروڑ تو زائد دھیاں پیو دے بوجھ بن کے بیٹھیاں نے, تے تساں دوجی واری اپنے پتراں نو دولہا بنا کے تے کئی کروڑ دے لباس انڈیا دے ڈیزائنر کول بنا کے آکھو, تے تساں آکھو اساں ترقی دی راہ تے گامزن نہ. پھر انہاں دا حق بندا ہے کہ پوچھن تے صحیح مال کتھوں آیا, تواڈے پیو دا ہے یا انہاں دے خون پسینے دا ہے. انج نہ کرو, یہ اسی نہیں پوچھ سکتے تے کوئی بات نہیں, رب بھی پوچھے گا, رسول بھی پوچھے گا, پھر قبراں وچ خبراں پین گیاں. ساڈا کم ہے اسی محبوب دے دین دا ہر گوشہ منبر رسول دے اوتے بیٹھ کے اپنی قوم نال ضرور شیئر کیتا ہے. اسا حضور دے دین نو لوگاں تک پہنچا کے آکھیا وما علیہ الا البلاغ.